یار باطل دا تابع ہو جائے حق ہوندا کس واسطے حق تے جب ہوندا ہے کفر باطل جڑا ہے پیا خط و خشاک دی طرح لڑ جاندا ہے حق او بابا جڑا کفر تے باطل نو سار کے رکھ دیندا ہے یار حق ہوے ہندو حق والا دماغ ہوے حق والی عقل ہوے حق والی زبان ہوے حق والا جسم ہوے حق والی فکر ہوے حق والی روحانیت ہوے یار قلب دے وچ کیویں آ مغلوب کیویں ہو گئی اچھا اگلی گل سن اگلی گل سن میرے علی دے کول فتوی لکھاون واسطے گیا انگریز آکھن لگا میرے علی فتوی لکھ دیا آپ نے فرمایا کیڑا فتوی لکھاؤں آکھن لگا فتوی لکھ دے تیری مسلماناں دا میری فوج دے وچ بھرتی ہونا جائز ہے تینوں کہ میں زمین دساں نہراں وچ وگدیاں ہوسن آسے رقبہ پاسے رقبہ درمیان وچ نہراں آپ نے فرمایا پوری روئے زمین میری قدماں وچ سٹ دے میرے علی کدی شریعت دا فتوی نہیں تبدیل کر سکدا یار اچھا جی اگر شریعت دے حق بیانی آپ نے کیتی ہے حق بیانی اگر جادو دے نال پھردی ہوندی یار مینوں دس جے اگر اے جادو دے نال حق بیانی پھردی ہوندی تے میرے علی دی حق بیانی نو زمیناں دے کے جتنیاں دیندا ودا میرے علی نو اتنیاں زمیناں جادوگر نو دے چھڈا عیسائیاں دے وچ جادوگر کیا تھوڑے کہ رضا صاحب نے جادوگر چھڈایا عیسائی تے چشتی تے جادو کرایا ہے او عیسائی جادوگر ادھر کوئی نہیں ہے عیسائیاں دے کول کوئی نہیں ہے جہاں نے کفر دے اپنی بد مذہبی نو پھیلاون دے واسطے اپنے نظام نو پھیلاون دے واسطے انہاں نے چٹ منہ دا زور لایا ہے یار انہاں نے جادو دے ذریعے نال پیر میرے علی تو فتوی کیوں نہیں لکھا سکے یہ تے مطلب ہے ثابت ہوندا ہے فقیر دے جسمانیت دے اوتے میرے علی دی جسمانیت دے اوتے تے جادو چلنا ثابت نہ کر لیا لیکن میرے علی دی حق بیانی دے اوتے جادو چلنا ثابت کرے اس مان جا سو کہ چشتی صاحب دی حق بیانی جادو دی وجہ نال پھر گئی ہے ہاں یہ گل ہے اچھا مڑ اگلی گل سن پوری تاریخ اسلامی دا مطالعہ کریں انبیاء علیہ السلام دا مطالعہ کریں آپ اولیاء صحابہ کرام دی اہل بیت دی امامہ دی مجتہداں دی تابعین دی تبع تابعین دی سارے دی کریں مطالعہ کریں امامہ دی محدثاں دی فقیہاں دی اولیاء کرام دی ثابت کر دیں